للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر۔ صدق اللہ۔ ہما قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات پاک دے واسطے درود و سلام میرے اور تواڈے پیارے آقا اور پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے سامعین محترم، رمضان المبارک دے دوسرے جمعۃ المبارک نماز عصر دی بابرکت اور قبولیت والیاں گھڑیاں روزے دی حالت اور اللہ پاک دے گھر دے وچ حاضری، اتنی سعادتاں، اتنیاں عظمتاں اور اتنے شرف اس درس قرآن دی صورت دے وچ ساڈے کول یکجا نے۔ میں درد دل دے نال دعا گو ہاں، اللہ احکم الحاکمین ساڈا ساریاں دا دن دا سیام، رات دا قیام اپنی بارگاہ دے وچ قبول فرما کے ساڈے ساریاں دی نجات دا ذریعہ بنا دن۔ اج دی اس درس قرآن دی نشست دے اندر میرے ذمے احباب جماعت نے بیٹی دی عظمت، بیٹی دا مقام اور بیٹی دی شان جیسا دردناک اور اہم ترین عنوان لگایا ہے۔ دعا کیجئے اس فکری نشست دے اندر اللہ پاک سانو اپنی بیٹیاں دا مقام مرتبہ سمجھ کے اونا دے نال کما حقو پیار نصیب فرمان، اور اللہ ساڈیاں بیٹیاں نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک فرما کے دنیا آخرت دی نجات دا ضامن بنا دن۔ اولاد اللہ تعالیٰ دی ایسی نعمت ہے کہ اولاد اگر میسر نہ آئے تو اللہ دے انبیاء بھی اس نعمت دے واسطے 100 سال اللہ دی بارگاہ چلتے جا کر دینے۔ اولاد دی تڑپ ایک ایسی تڑپ ہے کہ اللہ کریم مرضیاں والے نے اگر اپنے انبیاء نو بھی عطا نہ فرمان تو اللہ دے انبیاء اللہ دی بارگاہ دے وچ اٹھ دے بیٹھ دے اپنی اس کمی اور اپنی اس ضرورت دے واسطے رب تعالیٰ دے حضور اپنی جھولی پھیلاندے نے۔ مثال دے طور تے اللہ دے ایک بڑے محبوب نبی نے حضرت سیدنا ابراہیم علیہ السلام زندگی دیاں کئی بہاراں گزر گئیاں، اللہ پاک دی راہ دے وچ ہر مصیبت ہر مشکل دا سامنا فرمایا ہے۔ ایک وقت آیا دیسوں پر دیس گھر بار چھوڑ کے اللہ دی راہ دے وچ ہجرت فرما رہے نے، اور زبان تے او عظیم دعائیہ کلمات جاری نے۔ اللہ ذوالجلال فرماندے نے وقال ذاہب وقال انی ذاہب الی ربی سیہدین ربی حب لی من الصالحین۔ اے میرے اللہ، میں تیری توحید دی خاطر اپنا کاروبار
اپنے ماں باپ عزیز و اقارب چھوڑ کے اللہ سونے تیری راہ دے وچ ہجرت کر کے جا رہے ہاں تے اکو ترلا اکو دعا تیرے خلیل دی ربی حبلی من الصالحین اللہ اپنی جناب دے وچوں مینوں نیک بیٹا نصیب فرما دے کتے جناب زکریا دی طرف نظراں اٹھ دیاں نے بی بی مریم علیہ السلام دی کفالت دا ذمہ بی بی مریم دے کول کئی دن دے بعد حضرت زکریا پہنچ دینے دروازہ کھولیا وجدہ اندہا رزقن ایسے پھل موجود نے بی بی مریم علیہ السلام دے سامنے جڑے اس موسم دے وچ اس ملک دے وچ مل دے نہیں تے کہن لگے یا مریم انا لکی ہازا نی مریم میرے بغیر ایتھے آؤندا کوئی نہیں تیرے کل اے بے موسم پھل کتوں آئے تے بی بی مریم علیہ السلام دا عقیدہ کتنا پکیدہ ہے قالت ہوا من عند اللہ کہن لگیاں خالو تو انسان اللہ تے رحمان تو بھول سکنے پیدا کرن والا تے اپنے بندے نو نہیں بھولاندا اے رزق مینوں میرے اللہ نے عطا فرمایا ہے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ پاک جنوں چاہندے نے بغیر حساب دے رزق عطا فرما دیندے نے ہن علی کا دعا زکریا یا ربہو دکھی نو اس ویلے اپنا دکھ یاد آ گیا تے کہن لگے ربی حبلی ملتن کا ذریتن طیبہ اپنی بندی مریم نو بے موسم پھل عطان والے اللہ اپنے زکریا دی چولی دے وچ اولاد دا میوہ اولاد دی نعمت عطا فرما دے معلوم ہویا کہ اولاد اللہ دی طرفوں نہ ملے حضرات بہت بڑی آزمائش اور اولاد اگر مل کے تے بچھڑ جائے اے اس تو بھی بڑی آزمائش ہوندی ہے دیکھیے نا قرآن پاک اللہ تعالیٰ دے ایک پیارے نبی یعقوب علیہ السلام نے بیٹے نو نصیحت بھی فرمائی ہے یا بنیا لا تقصص رؤیاک علی اخوتک فیکید لک کیدا پتر جڑا خواب سونیا تینوں آیا ہے اپنے پراواں دے اگے بیان نہ کری شیطان حسد دی بنا تے کتے تواڈے اتے اپنا وار نہ چلا دے وے جو ہویا حضرت نبی یوسف باپ دیاں نظراں تو اوجل ہو گئے کئی برے گزر کہنے پتر دا پتہ کوئی نہیں پتہ جے نمرہ مسجد والے ہو اگر اپنے بچیاں دے اتے اپنی ہتھی مٹی پا لئیے اگر اپنے بچیاں نو ہتھی کفنا لئیے اپنے اولاد نو اگر ہتھی دفنا لئیے یار وقت دے نال سکون تے وقت دے نال صبر آئی جاندہ ہے لیکن اگر دنیا دے میلیاں دے وچ اولاد گم ہو جائے اگر دنیا دے میلیاں دے وچ اولاد کھاں تو اوجل ہو جائے اللہ ذوالجلال دی قسم جے صبر نہیں آؤندا کئی ورے گزر کہنے ایک دن نبی اللہ حضرت اسرائیل نو بلاندے نے تے رو کر پوچھیا اسرائیلہ قسم خدا دی تینوں زندہ ہے یا مر گیا یوسف اوے دس حقیقت مینوں تے حضرت اسرائیل اگوں فرمان لگے اے اللہ دے نبی میرے ہتھوں اجے یوسف نے موت دا پیالہ نہیں پیتا میں عرض کر رہا اگر اولاد نہ ملے او بھی آزمائش ہے اولاد اگر مل کے جدا ہو جائے او بھی آزمائش ہے میرے بھائی میرے برادر وجہ کیے عقیدہ مضبوط کیجئے کہ اولاد عطا کرے تے اللہ اولاد عطا نہ کرے تے اللہ اور قرآن پاک دا ایک مقام جو شروع دے وچ پڑھے ہے اللہ تعالیٰ ارشاد فرماندے نے للہ ملک السماوات والارض زمین و آسمان دیاں مرضیاں تے بادشاہتاں میرے اللہ دے واسطے نے یخلق ما یشاء اللہ جو
جو چاہتے نے پیدا کرتے ہیں یہب لمن یشاء اناسا اللہ چاہتے کسے نو تیاں ہی تیاں عطا کر دیندے نے ویہب لمن یشاء الذکور جنوں چاہتے نے اللہ پتر عطا کر دیندے نے او یزوجہم ذکرانا و اناسا تے جنوں چاہتے نے بیٹیاں تے بیٹے عطا فرما دیندے نے مرضیاں والے جو اللہ نے اور اہل دل دی ترجمانی انج کر دے آندے نے کتے پتر نرے عطاندانی کتے تیاں ہی دتی جاندانی کتے رلوی بارش پاندانی تے کئیاں لئی انکار نی ایک دن مر جائیں گی اللہ باج نہ غیر پکار نی ایک دن مر جائیں گی اور دیتا پتر ذات الہی نی تو دین دی پھریں دہائی نی میری پیران بوٹی لائی نی نہ ایڈا ظلم گزار نی ایک دن مر جائیں گی قرآن پاک کہہ رہے ہیں یہب لمن یشاء اناسا اللہ جنوں چاہتے نے بیٹیاں عطا فرما دیندے نے ویہب لمن یشاء الذکور جنوں چاہتے نے بیٹے عطا فرما دے اے مرضیاں میرے اللہ کریم دیاں تقسیمہ میرے اللہ کریم دیاں اکثر لوگوں دیکھنے دے وچ آوندا ہے بیٹا ہوئے تے خوشیاں مناونے آ بیٹا ہوئے تے صدقے واری جانے آ بیٹیاں نو دیکھ کے میں کملا جے جانے آ بیٹیاں نو ویکھ کے میں متھے وٹ پا لینے اے ساڈے قریب حافظ آباد ہے میں اخبار دے وچ پڑھیا ایک عورت دے گھر جدوں چھٹی بیٹی پیدا ہوئی او دے بدبخت خاوند نے اپنی بیوی نو چونک دے وچ کھڑا کر کے پیٹرول چھڑک کے تے اگ لگا دیتی نالے او دی لاش دے گرد پنگڑے پا رہے ہیں نال کہہ رہے ہیں لوگو میں تیاں جمن والی مشین اج ختم کر دیتی ہے انج نہ کریا کرو بیٹیاں نو ویکھ کے متھے وٹ نہ پایا کرو اے تے مکے دے کافراں دا شیوا سی قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ جدوں بیٹی دی بشارت دیتی جاندی ہے جدوں بیٹی دی خبر مل دی ہے انہاں دے چہرے لٹک جے جاندے نے انہاں دے چہرے تے غم دیاں پرچھائیاں جاری ہو جاندیاں نے اور میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کرام دے وچ بیٹھے سن ایک بندہ آیا آ کے تے اپنا ایک قصہ اپنی ایک گل سناندا ہے تے جدوں نے اپنی ایک زندگی دا واقعہ سنایا صحابہ دیاں وی ڈیکاں نکل گئیاں تے جگاں دے پیر علیہ السلام وی زارو کے تار روندے نے پوچھ دے اللہ دے نبی جی دسو ہاں اللہ معاف کر دینے کہ نہیں میں بڑا وڈا جرم کر کے آیا میرے پیغمبر علیہ السلام پوچھ دینے کیڑا جرم کی تئی اندے اللہ دے نبی جی بڑا وڈا ہی قصور ہو گیا ہے اے تے دسو رب معاف کرنگے کہ نہیں میرے آقا فرمان دینے اللہ معافی منگن والے انو سچی توبہ کرن والے انو معاف فرما دین دینے پر اے تے دس آن والے جرم کیڑا کی تئی کہن لگا اللہ دے نبی جی میں اپنے گھروں سفر تے چلے آ میرے گھر اللہ دی رحمت ہون والی سی میں اپنی بیوی نو اے نصیحت کرنا اگر بیٹا ہوئے تے رکھ لیں اگر بیٹی ہوئے گی تے زندہ قبر دے وچ دفنا دیں میں چلا گیا رب دی کرنی کہ اللہ نے منو بیٹی نصیب فرما دیتی لیکن لوگوں باپ اپنی جگہ تے ماواں دے تے رب نے پیار تے حوصلے الگ بنائے نے انے کانے کو جے تائیں انے کانے کو جے
ताई सीने लावे माई मावा बाजे प्यारी सूरत किसे न सीने लाई अब्दुल सतारा ते मां प्यो ही प्यारा ओए जाई छोड़ जिन्ना नू ए वसदी दुनिया हर पल दिसदी कब्रस्तान उन्हां नू अल्लाह दे नबी जी मैं ते घर वसीयत कर गया सा पर मेरी बीवी नू ए वारा नहीं खादा कि मैं अपनी बेटी नू जिंदा दरगोर कर दिया। मैं 2.5 पौने 3 साल दे बाद घर वापस आया। मेरे वेड़े दे विच एक नन्नी जी बच्ची खेल रही है। मैं जदों बेटी नू वेखिया ते अपने आप नू मैं भी समझा लिया। जदों मैं अपने घरों बाहर निकलिया ते मैनू लोगां ने ताने ते मेने मारे, कहन लगे ओ वेखो धी वाला आ गया जे, अज धी पैदा हुई है कल ये जवाई वाला बन जाएगा। अल्लाह दे नबी जदों मक्के दे काफरां ने मैनू ताने मेने मारे, मेरे कोलों उन्हां दियां गल्लां बर्दाश्त ना होईयां। मैं अपने घर आया, अपनी बेटी नू उंगली दे नाल लगाना, मोढे ते कई कोदाल रखना ते जंगल दी तरफे चला जाना। जदों मैं जंगल दी तरफे जा रहा सा, मेरी बेटी राह दे विच मेरे नाल नन्नियां नन्नियां बातां कर रही है। अब्बू मैनू केड़े पार्क दी सैर दे वास्ते लैके जा रहे हो, अब्बू मैनू केड़े बाग दी सैर दे वास्ते ले जा रहे हो। मैं चुपचाप जंगल दे विच पहुंचया, एक जगह ते अपनी बेटी नू खड़ा करके ते मैं कबर खोदनी शुरू कर दी। अल्लाह दे नबी जी जदों मैं कबर खोद रहा सा ते ये मिट्टी निकल निकल के मेरियां जुत्तियां ते डिगदी ते मेरी छोटी जी बेटी अपने छोटे जे दुपट्टे दे नाल मेरियां जुत्तियां साफ कर दी, कदे अपने नन्हे जे हत्थां दे नाल मेरे चेहरे तो मिट्टी साफ कर दी। कबर तैयार होई, मैं अपनी छोटी जी बेटी नू उठा के ते कबर दे विच रख के ते मिट्टी पानी शुरू कर दी। मेरी बेटी चीखदी है, मेरी बेटी चिल्लांदी है, आंदी है वे अब्बू अजे ते 4 दिन मुहब्बतां नहीं दित्तियां ते मैनू मौत दे मुंह दे विच धकेलन आ गया है। अब्बू मैं तैनू सतावांगी नहीं, अब्बू मैं तेनू तंग नहीं करांगी। मेरी बेटी मेरे अगे अपने नन्हे नन्हे हाथ जोड़ के ते मुआफियां मंगदी रही। अल्लाह दे नबी जी मैं ते दरिंदा बनया होया सा, मैं ते मक्के वालियां दियां गल्लां सुन के गुस्से दे विच सा। मैं अपनी बेटी ते मिट्टी पांदा गया, हत्ता कि जदों मेरी बेटी नू ये यकीन हो गया कि मेरे अब्बू ने हुण मैनू जिंदा नहीं छोड़ना, मेरी बेटी ने एक गल कीती जेड़ी मेरे सीने नू चीर के रख गई। कहन लगी अब्बू मैं तैनू सतावांगी नहीं, तंग नहीं करांगी, ना मैं रोवा ना पैसे मंगा, ना मैं रोवा ना पैसे मंगा, ना कर मैं तेरे जावा, पर ना अब्बू इत्थे मैनू छड्डी, मता रोंदी होई मैं मर जावा। अल्लाह दे नबी जी मैं अपनी बेटी ते मिट्टी पांदा रहा, हत्ता कि जदों मेरी बेटी दी आवाज़ मिट्टी दे विच दबना शुरू हो गई ते मेरी बेटी ने फिर मैनू एक गल कह दी। कहन लगी वे जिस दिन रोज़ हशर दा होसी, वे जिस दिन रोज़ हशर दा होसी, अल्लाह दे दवारे लब लवांगी बाबुल तैनू ते लिलांगी बदले सारे। अज तुहाडी खिदमत दे विच आके कुरान सुनिया, वा इज़ल मऊदतु सुइलत बि अय्यि ज़म्बिन कुतिलत। क़यामत नू जिथे कई सवाल होने ने उथे एक सवाल ये भी होना और जालिमा इस बेटी नू कतल कीता ते क्यों कीता। कुरान कह रहा वा इज़ा बुशिरा अहदुहुम बिल उन्सा ज़ल्ला वजहु मुस्वद्दन व हुवा कज़ीम।
جدو بیٹی دی بشارت دیتی جاندی ہے انہاں دے چہرے لٹک جاندے نے اور یار میں تو کیا کرنا تیاں بیٹیاں نو ویکھ کے متھے وٹ نہ پایا کرو اللہ ذوالجلال دی قسم جے نمرا مسجد والو پتر کپتر ہو جاندے نے اے تیاں بیٹیاں مرد دم تک ماپیاں دے نال وفاواں نبھاندیاں نے بیٹیاں نو ویکھ کے یار ایویں متھے وٹ نہ پایا کرو اگر بیٹی ہونا زحمت جرم ہوندا مینوں اللہ ذوالجلال دی عزت دی قسم ہے اللہ اپنے محبوب نبی نو کدے بھی 4 بیٹیاں نصیب نہ کر دے نبی علیہ السلام نو اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں اللہ میرے سونے نبی پاک دے اہل بیت تے کروڑا رحمتاں فرمانا پریشان نہ ہو جایا کرو نبی علیہ السلام ایک دن گھر آئے تھے حضرت عائشہ رو رہی ہیں سر رضی اللہ تعالیٰ نے فرمایا عائشہ کیوں رو رہی ہیں فرمان لگی اللہ دے نبی اج نہ ایک بی بی منگن والی آئی میرے کول او دے نال اودیاں چھوٹیاں چھوٹیاں 2 بیٹیاں سن او کہن لگی کئی ڈنگا دے اسی بھکھے ہاں میں سارا گھر تلاش کیتا مینوں صرف 3 کھجوراں ملیاں یہ صحیح بخاری دی روایت ہے 3 کھجوراں ملیاں اللہ دے نبی جی میں 3 کھجوراں اس عورت نو دے دتیاں انہیں 1 کھجور 1 بیٹی نو 1 کھجور 1 بیٹی نو کھلا دیتی 1 کھجور او آپ کھان لگی تے پتہ نہیں ماں دے دل دے وچ کی آیا اس عورت نے اس کھجور دے بھی 2 ٹکڑے کر کے 1 ایس بیٹی نو کھلا دیتا 1 ایس بیٹی نو کھلا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو سنیا آپ فرمان لگے عائشہ جڑا انہاں تیاں دی وجہ تو آزمایا جائے نا جڑا انہاں بیٹیاں دی وجہ تو آزمایا جائے اللہ پاک انہاں بیٹیاں نو باپ دے واسطے جہنم دی آڑ بنا دین دینے ایک روایت دے لفظ نے نبی پاک مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم فرمان دینے لا تکرہ البنات اور لوگوں تیاں نو بیک کے پریشان نہ ہویا کرو فَإِنَّهُنَّ الْمُونِسَاتِ اتیاں بڑا پیار کرنے والے ہوں دی کدے باہروں جائیے نا تے پتر خیال کرن نہ کرن تیاں آگے ود کے باپ نو پانی پیش کرن گیاں جتیاں دا جوڑا بدلان گیاں باپ دے نال پیار کرن گیاں محبت کرن گیاں رسول اللہ علیہ السلام نے فرمایا ہے اے تیاں دے کولوں کراہت نہ کریا کرو بیٹیاں دا باپ تے میں جنت دے وچ انج اکٹھے ہوواں گے جویں 2 انگلاں برابر نے سبحان اللہ ایک روایت دے وچ ہوندا ہے آمینہ دلال علیہ السلام نے فرمایا جدی بیٹی شادی دے بعد وہ اپنی بیٹی دی پرورش کردہ ہے تربیت کردہ ہے نکاح کردہ ہے خدا نخواستہ بیٹی بیوہ ہو کے طلاق یافتہ ہو کے ماں باپ دے کر واپس آ جائے میرے محمد کریم نے فرمایا ہے ایسی بیٹی دے نال جتنا پیار کرو گے اللہ ایک ایک لمحے دے پاروں تو انو صدقے دا ثواب نصیب فرمان گے اتنی محبت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے بیٹیاں دے نال پیار دی وجہ تو جدیاں 2 بیٹیاں ہوں انہاں دی پرورش کردہ ہے نکاح کردہ ہے اچھے طریقے نال شادی کر دیندہ ہے حضور فرمان لگے جنت دے وچ میرا گوانڈی بن جائے گا بیٹیاں دی وجہ تو اے اعزاز اللہ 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 اسے واسطے فرمایا بیٹیاں نو دیکھ کے متھے وٹ نہ پایا کرو امام احمد بن حنبل رحمہ اللہ آپ دا معمول سی جدوں پتہ لگتا نا کسے دے کر بیٹی پیدا ہوئی ہے امام احمد بن حنبل اسپیشل دے کر جان دے ساڑھے معاشرے اج انڈین سیویلائزیشن اور غیر ملکی کلچر دی بنا تے ایسی مار وگ گئی ہے کہ بیٹی پیدا ہو جائے تے گھر والے بھی پریشان باہر والے لوگ ڈر دے مبارک نہیں دین دیتی پیدا ہون دی امام احمد بن حنبل رحمہ اللہ بیٹی پیدا ہون دی نا کسے دی او دے گھر جا کے نالے مبارک دین دے نال فرمان دے پائی
تینوں مبارک ہوئے، بیٹیاں دا باپ ہونا اللہ دے نبیاں دی سنت ہے۔ اللہ نے اپنے نبیاں نو بیٹیاں عطا فرمائیاں، اسے واسطے فرمایا جڑا بیٹیاں دی وجہ تو آزمایا جائے۔ موسیٰ علیہ السلام مدین دے کوتے نے ویکھیا لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہے ہیں، وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ قَالَ مَا خَطْبُكُمَا قَالَتَا لَا نَسْقِي حَتَّى يُصْدِرَ الرِّعَاءُ وَأَبُونَا شَيْخٌ کبیر۔ حضرت موسیٰ علیہ السلام نے مدین دے کنویں تے دیکھیا لوگ اپنیاں بکریاں نو پانی پلا رہنے، وَوَجَدَ مِن دُونِهِمُ امْرَأَتَيْنِ تَذُودَانِ، ویکھیا دو بیٹیاں، دو لڑکیاں الگ تھلگ پردے دے وچ کھڑیاں نے۔ قَالَ مَا خَطْبُكُمَا، موسیٰ علیہ السلام جا کے پوچھنے کہ تہاڈا کی معاملہ ہے، کی وجہ؟ موسیٰ کہ آنی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں، پردے وچوں رو کر بولیاں نیک بندے دیاں جائیاں، اگے آندا سی نال اساڈے ساڈا باپ پیارا۔ موسیٰ کہ آنی ہن نہیں آندا کیوں تہاڈا باپ پیارا؟ لڑکیاں بولیاں سن تو ساتھوں وے مومن مسلم نیکا، باپ اساڈے آیا ہی ہن سخت ضعیف بڑے پا، باپ اساڈا بڑھڑا ہویا تے سخت کمزوری ہوئی، اسی دوویں بہناں بکریاں چاریے تے ویر نہیں ساڈا کوئی، اے کل علاقہ دشمن ساڈا پانی پین نہیں دیندا، اس گل پاروں کے باپ اساڈا اکوئی رب دسیندا۔ نبیاں دا سنت نبیاں دا شیوہ بیٹیاں دا باپ ہونا، اس واسطے لوگو اس بیٹی دا مقام، اس بیٹی دا مرتبہ، اس بیٹی دی عظمت نبی پاک علیہ السلام فرما رہے ہیں قیامت والے دن بیٹی جہنم تو آڑ بن جائے گی۔ آخری گزارش بڑی توجہ نال سننے والی، بیٹی قیامت والے دن ہون تے متھے وٹ پانے نہ تھی کیوں پیدا ہو گئی ہے، قیامت دا دن ہوئے گا بیٹی جہنم تو آڑ بن جائے گی۔ اللہ اللہ اللہ، میں تاریخ دیاں کتاباں چ پڑھے ہے ایک عورت او دے کر 6 بیٹیاں پیدا ہو چکی ہیں سن، اگوں پھر اللہ دی امید رحمت دی امید سی، ہن اس دا خامند کہن لگا گل سن جے اس دفعہ بیٹی پیدا ہوئی تے میں تینوں طلاق دے دینی، رات دا وقت ہے، خامند مدہوش ستا ہے، اے رب والی اٹھ کے تے اپنے اللہ دے نال تاراں جوڑ لیندی ہے۔ رمضان دیاں کڑیاں نے، رمضان تے دعا دا مہینہ ہے، اٹھیا کرو پچھلی راتی رب دے کول اپنیاں چولیاں پھیلا کے تے اللہ دے فضل تے کرم دا سوال کریا کرو، دعاواں منگیا کرو ساریاں تے افطاریاں دا وقت بڑا قیمتی وقت جے۔ اے اللہ والی اٹھ پئی، پچھلی رات دا وقت ہے، ادھی راتی رحمت رب دی، ادھی راتی رحمت رب دی، کرے بلند آوازا، منگن والے کارن کھلا رحمت دا دروازہ، اٹھ کے کہنے لگی اللہ تو جاننا 6 بیٹیاں تو عطا کیتیاں، اللہ میں تیری تقسیم تے راضی، اللہ میں تے کدے تیاں بیٹیاں نو بیک کے متھے وٹ نہیں پایا، اللہ اے ہون میرے خامد نے وارننگ دے دیتی ہے کہ جے 7ویں بیٹی پیدا ہوئی تے میں تینوں طلاق دے دیاں گا۔ بھلا میرا بھی دل کردا کہ میرا گھر اجڑے،
اللہ یا مینوں اپنی جناب چوں پتر عطا کر دے تے یا میرے خاوند نو سمجھ عطا کر دے۔ دعا جو دل سے نکلتی ہے اثر رکھتی ہے۔ اینا گڑ گڑ آئی ہے اللہ والی سجدے دے وچ تہجد دے وقت، خاوند کول ستا ہے، ہن رب دی کرنی اے دعا مانگ رہی ہے مسلے تے خاوند نو خواب دے وچ اللہ میدان محشر وکھا دیندے نے۔ فرشتیاں نے انہوں گرفتار کیتا ہے۔ اللہ ذوالجلال دا حکم ہے میرے اس بندے نو جہنم دے وچ گرا دیو۔ فرشتے اس بندے نو لے کے جہنم دے پہلے دروازے تے گئے تے خواب دے وچ دیکھ رہے اگے میری بیٹی کھڑی ہے۔ حضور دی حدیث ہے نا کہ بیٹیاں جہنم تو بچاؤ دا سبب نے۔ پہلے دروازے تے گئے اگے بیٹی کھڑی ہے، بیٹی کہندی ہے میرے ابو نو جہنم دے وچ اللہ نہ گرانا۔ فرشتے دوسرے دروازے تے لے کے گئے، دوسری بیٹی کھڑی، تیسرے چوتھے پنجویں چھٹے تے جہنم دے دروازے کنے نے؟ بولو 7 دروازے نے۔ 6 دروازیاں تے دیاں بیٹیاں کھڑیاں انہوں جہنم تو بچا لیندیاں نے، تے 7واں دروازہ آیا تے 7ویں تے بیٹی کوئی نہیں۔ قریب سی کہ فرشتے انہوں اٹھا کے جہنم دے 7ویں دروازے چو گرا دین دے، چیخ مار کے ایدی اکھ کھول گئی، رو کے کہنے لگا اللہ تینوں تیری کبریائی دا واسطہ ہی مینوں 7ویں واری بھی بیٹی عطا کر دی۔ میرے بھائی میرے برادر، بیٹی دی عظمت، بیٹی دا مقام، بیٹی دی شان، بیٹی دی رفعت یاد رکھیے۔ ایک کلیے دی بات تو انہوں عرض کر دیاں، زندگی 100 وعدے گھاٹے ہو جاندے نے، کدے کوئی حاجت کوئی ضرورت پیش آئے نا، اپنی بیٹی دے سر تے ہاتھ رکھ کے تے شفقت دے نال تے اپنی بیٹی دے کولوں دعا کروایا کرو۔ مینوں اللہ پاک دے سونے چہرے دی قسم جے اللہ تیاں دے اٹھے ہاتھ ماپیاں دے حق دے وچ کدے خالی نہیں جے موڑ دے۔ جدوں کوئی مصیبت آئے اپنی بیٹی دے کولوں دعا کروایا کرو، بیٹیاں دیاں دعاواں اللہ بڑی جلدی قبول فرماندے جے۔ اللہ نے بیٹیاں عطا فرمائیاں نے، اللہ انہاں تیاں بیٹیاں دے مقدر لیکھ اچھے فرما دین۔ جنہ دیاں تیاں بیٹیاں سوریاں دے گھراں چ دکھی نے اللہ سکھ نصیب فرما دین۔ اے رمضان المبارک دے وچ جڑا اللہ پاک نے اس سونے مبارک وقت دے وچ مینوں تانوں رل بیٹھنا نصیب فرمایا ہے۔ اے عہد وعدہ کر کے جاؤ اج دے بعد اسی تھی بیٹی نو دیکھ کے متھے وٹ نہیں پاواں گے، بیٹیاں دے نال پیار کراں گے۔ اللہ دنیا آخرت دیاں کامیابیاں کامرانیاں نصیب فرما دیں گے۔ اللہ میرے تواڈے تے راضی ہو کے سانو دنیا آخرت دیاں تمام بھلائیاں نصیب فرما دیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے محبوب خطیب اور بڑے بھائی میرے نال بڑی محبت شفقت فرماندے نے، شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب، او انتہائی علیل نے۔ رات بھی شیخ محترم دا مینوں فون آیا سی، بڑی محبت فرماندے نے میرے نال، تو دعا دی درخواست فرما رہے سن، تو درد دل نال دعا فرماؤ اللہ تعالی حضرت ربانی صاحب نو مکمل صحت تندرستی، صحت کاملہ عاجلہ نافعہ نصیب فرمائے۔ دیگر جتنے احباب بیمار نے اللہ سب بیماروں نو شفائے کاملہ عاجلہ نصیب فرمان، اور جڑے دنیا تو ساڑھے رخصت ہو گئے اللہ انہاں دی مغفرت فرمان۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اللہ کریم جتنے مسلمان بیمار نے شفاواں نصیب فرما۔ اللہ اسی روحانی جسمانی ذہنی بیماریاں چ مبتلا اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ نافعہ عطا فرما۔ اللہ ساڈے فوت شدگان دی مغفرت فرما۔ ساڈے چو کئیاں دے پیارے امی ابو دنیا تو رخصت ہو گئے، اللہ کئیاں دیاں اولاداں دنیا تو جدا ہو گئیاں، کتے بیویاں دے سہاگ اجڑ گئے، کتے خاونداں دیاں بیویاں فوت ہوئیاں، اللہ کتے جوان بیٹے بیٹیاں دے جنازے دیکھنے پہ، اللہ کتے پائیاں نو پائی جدا کر کے چلے گئے۔ ساڈے جتنے عزیز و اقربا اہل خانہ تیرے حضور
दूर पहुँच चुके ने। अल्लाह साडे प्यारियां दे नाल प्यार फरमा। अल्लाह साडे दुनिया तो जान वालियां नू करवट करवट जन्नत नसीब फरमा। अल्लाह नेक सानू नदियां नेकियां कबूल फरमा। अल्लाह अगर गलतियां कोताहियां होइयां शाह दरगुजर फरमा के जन्नत दाखला नसीब फरमा। अल्लाह बे औलादियां नू नेक औलाद अता फरमा। अल्लाह जो औलाद दी नेमत तो महरूम ने जिंदगी वाले नेक साले बेटे अता फरमा। अल्लाह जड़े औलाद दे वास्ते तरसदे ने नेक पुत्र नसीब फरमा। अल्लाह तियां बेटियां दे मुकद्दर अच्छे फरमा। तियां बेटियां दे दुखड़े मापियां दियां कमरां तोड़ देंदे ने। अल्लाह अपनी रहमत दे नाल साडियां बेटियां बहनां नू अपने घरां दा सुख सुकून नसीब फरमा। अल्लाह मकरूज़ां दे करदे दूर फरमा। मेरे मौला मजबूरां दियां मजबूरियां रफा फरमा। दुखियां दे दुखड़े गमियां दियां फरियादां सुने केड़ा तेरे सिवा अरशां वाले। अल्लाह मुल्क पाकिस्तान दी हिफाजत फरमा। मकबूजा फ़लस्तीन दे मुसलमानां नू आज़ादी नसीब फरमा। बार बार हज़ार बार हज्जे बैतुल्ला और उमरा दी सादत नसीब फरमा। अल्लाह जड़े कारोबारी मुश्किलां दा शिकार ने रिज़्क़े हलाल दी फरावानी नसीब फरमा। साडे बेटे बेटियां दे मुकद्दर नसीब अच्छे फरमा। अल्लाह करीम अपनी रहमत दे नाल अपने इस घर नू रहिंदी दुनिया तक आबाद फरमा। इस मस्जिद दे इमाम खतीब मुंतज़िमीन नमाजी अहले मोहल्ला अल्लाह सब ते अपनियां रहमतां दा नुज़ूल फरमा। अल्लाह साडे रमज़ान दे रोज़े कबूल फरमा के गुनाह तो निजात दा सबब फरमा। अल्लाह साडियां गर्दनां जहन्नम तो आज़ाद फरमा। अल्लाह साडे सारियां दियां दिल दियां नेक आरज़ूआं पूरियां फरमा। अल्लाह साडे ज़िंदगी दे सगीरा कबीरा ज़ाहरी पोशीदा अमदन सहवन गुनाह मुआफ़ फरमा। मेरे मौला अपनी रहमत दे नाल साडे सारियां दे गुनाह मुआफ़ फरमा। अल्लाह साडे सारियां दे गुनाह मुआफ़ फरमा। अल्लाह जे तू सानू मुआफ़ कर दे शाह तेनू पुछन वाला कोई नहीं। अल्लाह जे साडे काले अमल नामे ते मुआफियां दे कलम फेर दे। मर्जियां वाले शहनशाह तेरा हाथ रोकन वाला कोई नहीं। अल्लाह साडे अमलों वाल ना वेखी तेनू तेरी रहमत दा वास्ते ही रमज़ानुल मुबारक दे विच साडे गुनाहां वाले खाते मुआफ़ फरमा दे। अल्लाह ज़िंदगी दे सारे गुनाह मुआफ़ फरमा दे। अल्लाह नेकी वाली ज़िंदगी नसीब फरमा। अल्लाह जिंदा रखी इस्लाम ते खात्मा ईमान ते फरमा देना। अल्लाह मरदियां कलमा नसीब फरमा देना। अल्लाह कबर दे इम्तहान दे विच कामयाब फरमा देना। कल हशर वाले दिहाड़े नबी पाक अलैहिस्सलाम दियां बुकां चों हौज़े कौसर दा पानी नसीब फरमा देना। अल्लाह अपने अरश दी ठंडी छावें एवें जमा फरमा लेना। अल्लाह नबी पाक दी माईयत दे विच जन्नत दाखला नसीब फरमाना। जन्नत दे विच नबी पाक अलैहिस्सलाम दा गवांडी हमसाया बना देना। अल्लाह तेरे बंदे बंदियां रोज़े दी हालत दे विच जुमे वाले दिन असर दे मुबारक वक़्त तेरे हुजूर जमाने। अल्लाह तेरे महबूब पाक ने दसिया एक घड़ियाँ दुआ दी कबूलियत वालियां घड़ियाँ। अल्लाह अपने रोज़ादार बंदे बंदियां दियां झोलियां दे विच खैर पा दे। अल्लाह सी तेरे फ़कीर तेरे दवारे ते आए। अल्लाह खैर पा दे। साडे वर्गे तेरे अरबां खरबां बंदे पर तेरे वर्गा साडा होर अल्लाह ही कोई नहीं। तेरे सिवा दर भी कोई नहीं, घर भी कोई नहीं, आस उम्मीद कोई नहीं। अल्लाह एक दूसरे दे सामने अपनियां ज़रूरतां हाजतां रखदे आ, संगने आ, झकने आ, शर्माउने आ। अल्लाह तू ते अलीमुम बिज़ात सुदूर है। मेरे मौला अपनी रहमत दे नाल अपने बंदे बंदियां दियां नेक आरज़ूआं पूरियां फरमा। खलक के रौंदे हुए दुनिया के ठुकराए हुए आए हैं तेरे दर पे अल्लाह झोलियां फैलाए हुए।
رحم کرنا اپنے عین کرم کو بھول جا، ہم تجھے بھولے ہیں پر تو ہم کو نہ بھول جا، حق پرستوں کی اگر کی تو نے دل جوئی نہیں، تانا دیں گے بت کہ مسلم کا خدا کوئی نہیں، اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، بتا تیری کامل نظر کس لیے ہے، اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، اگر تیرے دیوانے خالی لوٹ جائیں، یہ در کس لیے ہے، یہ گر کس لیے، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ السلام علیکم۔